नेकियां कीतियां ने मैं कोई बचपन दे प्यार याद कराना चाहता
کے بیٹھا مریاں دی اماں جانے پیراں چ کٹے پے ہوئے نے صبر دے میرے ویرا قیدیاں دی زندگی تے قیدی جاندے نے قیدیاں دی زندگی تے قیدی جاندے نے اے آن والے کہندے نے سونیاں تانوں ملنا چاہندی ہے میرے ویرا ذرا دھیان نال سن لا تیرے گھر بہن آ گئی اودے نال انج دا ہی برتاؤ کرنا ہی انج دا ہی سبھا رکھنا ہی اللہ جان گیا دل ساتھ ملدیاں دے گردیاں دے راہ وگدیاں دے ساتھ ہونے جڑے ملدے نے وہ کہڑے گردے نے راہ جڑے وگدے نے جڑے ساتھ ملنوں آن جان کسے کام دے نہیں میرے نبی فرماندے نے لا يدخل الجنت قاتل کتا تعلق کرنے والا جنت چ داخل نہیں ہوئے گا عرض کرنا چاہ رہا مسلمانوں امام انبیاء ماننے والوں پر کون جنت ویکھدی یہ رات دیکھ لا تو جنت لب جائے گی ساری زندگی ٹھگی مار کے مکان بنا لو بس دو چار دیکھا لا لو نعرے مار لو مولوی راضی کر لو بس پھر سیدھے جنتی مولوی دے ماوے اپنے کان نیچے اللہ ہدایت نصیب فرمائے اے جنت جیڑی سوکھی ہوندی نا تے بابا جی آدم نو جنت لین واسطے پیدل حج نہ کرنے پیندے 40 حج بابا جی نے پیدل کیتے تے نہ پڑھنا پیندا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اینو لبدا ہے جنگل پیا پانی اندر اللہ جانتا ہے میرے ویران لبن تر پئی ہے نا آندے نے بندہ رب نو لب لیندا ہے چلیا اپنے دشمن نو لب لینا ہے اپنے کام والے بندے نو لب لینا ہے چنگی چیز دکان پھر کے لب لینا ہے سستا سودا مارکیٹ پھر کے لب لینا ہے نہیں لبدا تے رب نہیں لبدا جڑا روز کہندا ہے رما جاگدا میں کبھی سوندا نہیں کیوں بھی رب سوندا ہے نہیں تو ستے ستے بولی جاؤ بولو رب سوندا ہے نہیں اب تجھے بولن لوگ کی آخنا مولوی گندا ہی لگا ہے وہ نہ گل بنی کہ وہ ایک بندہ رہ گیا مولوی کے تقریر چ تو مولوی آندا بھائی تو بڑا تقریر چ ہویا ہے آندا یار تینوں بڑا اثر ہویا ہے آندا مولوی جی میں تے روکنا سا تہاڈی چال کہ مولوی کلا تے کلپ کے مارنا جائے میں سپیکر رکھنا تالا مارنا تھی چھیتی کر مگر اللہ کا فضل ہے تھی چوندے ہو چوندے ہی بولتے ہیں موئے نہیں بولتے ہاں جی موئے نہیں بولتے وہی کئی ستے ستے بندے بول پہ ہوتے ہیں پر جب ستا بندہ بولے نا پھر امترا ہی بولتے انہوں بھی نہیں پتا ہونا میں کی بول اللہ سب سن کے سمجھ کے عمل دی توفیق یہ ماحول باندھے نہیں روز یہ نہیں باندھے رما جاگدا میں کدی سوندا نہیں پیر سو جاندے نے مولوی سو جاندے نے حافظ عیسیٰ صاحب سو جاندے نے قاری عمران بانی صاحب سو جاندے نے ساڈے جناب ہاشمی صاحب سو جاندے نے کرنل صاحب سو جاندے نے کدی کدی ساڈا گل مین بھی سو جاندے ڈرائیور بھی سو سارے سوندے پر سون فرق ہے ڈرائیور سوے نا تے گڈی دی بہن والے بھی سو جاندے پھر ایسی نیند سوندے نے جڑے جنتا ہی جا کے ہاں جی یہ جدو گل مین سوے پھر جی گل میں نہیں کرتا وہ بھی سو جاتا جی پارے دار سوے ایک کوئی ہستی ہے جڑا نہیں سوتا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم اللہ کہندا ہے مینوں جانا دی نیند دور دی گل موت دے من دی دور دی گل نہیں آتی رما جاگدا میں کدی سوندا نہیں راکھی جاگدی کراں اگ سوندا نہیں تو پھر بھی میرے منہ سوندا نہیں مارا سد میں آپ سوالی نو کیوں چھڈیا میرے در آمی نو دیواں دان دیکھنا ایک وائرس آیا ایک وبا آئی ہے لوگوں کو مسئلے کرا دیتا ہے ایک وبا آئی
साडा करते ने कोणियां कोणी बनाउंदे 3 फुट का फासला समाजी रास्ते SOP है जी फासले रखो SOP ते अमल करो ये पता नहीं की SOP ठीक सियापा है ये पता नहीं किन्ने SOP के ना दी शर्तां आ गईयां ने अल्लाह देखो ना एक वायरस ने सुपर ताकतां ओदे विच कहा दिता है सुपर ताकतां दस दिता अल्लाह ने ताडी टेक्नोलॉजी किसे काम दी नहीं जिन्हों पंजाबी चाहते ना फलाने का पट्ठा बह गया ओदे वायरस अगे पूरी दुनिया का पट्ठा बह आ रोजिया ही मौलवियों का बह गया अल्लाह एक जलसा नहीं मौलवियों का असी तो घर की मस्जिद है आपने ईसा साहब ने कहा कि चलो आ जाओ घर की फैमिली बह के सुन लांगे पर तुम फासले च बवो इधर ये अल्लाह अल्लाह साडा बैठना कबूल फरमाए अल्लाह इस वायरस बीमारी को पूरी इंसानियत को महफूज फरमाए ये अल्लाह जानता है ऐसी बीमारी जे और डेंगी मच्छर ते नजर आउंदा सी ना जेड़ा नमरूद दे नक च वड़िया सी पर ये जेड़ा वायरस किसी नजर नहीं आउंदा ते जे किसी जो बाढ़ भी जाए ते 15 दिन बाद पता लगता है अल्लाह अल्लाह इस मुसीबत मरज तो सारे आमीन अल्लाह दुआ करो अल्लाह पाक इस हालात ते रहम फरमाए रमजान बड़ा उदास गुजर रहा है मौलवी बड़े उदास होए बैठे ने अल्लाह दुआ करो अल्लाह पाक जिन्ने उलमा इकराम तबलीग करते हैं अल्लाह दिन फिर ले आओ कि मस्जिदा भरन ते मस्जिदा मौलवी कह ओए उच्ची सुभान अल्लाह कहो सीने ठंड पै जाए सुभान अल्लाह पर बहुत भी ना कहो कि हुकूमत ना आके करे ते जलसा हो जाए ऐ साडे फैमिली दे जलसा है अपनी ईसा साहब कसूरी अल्लाह पाक सेहत वाली जिंदगी दे आमीन कि जेल जान के ते कल्ले ही जान मैं नाम इन्हां दा ही लिया है अल्लाह कबूल